ہووے سنگت دا شوق تے سانگیاں دے کجھ معیار بنا کے ٹریے۔ لج رکھیے نمک دی چونڈی دی، جتھوں حسرت کھا کے ٹریے۔ ہووے سجن غریب تے کوئی گل نہیں، اوئے اوہدے نال بنا کے ٹریے۔ کدوں نیچ نبھاؤندے نیں سنگتاں نوں، بھاویں جتیاں چا کے ٹریے۔ تے تیرا بالکل یار قصور کوئی نہیں، میں کم آپ وگاڑی رکھیا اے۔ تیرا بالکل یار قصور کوئی نہیں، میں کم آپ وگاڑی رکھیا اے۔ ایہہ کجھ دل دیاں نافرمانیاں وی مینوں سیخ تے چاڑھی رکھیا اے۔ تے اویس تیری مجبوریاں نوں انج ملک نے تاڑی رکھیا اے۔ اوئے اک دور سی للواں پنجواں نے پیراں ہیٹھ لتاڑی رکھیا اے۔ اک دور سی للواں پنجواں نے پیراں ہیٹھ لتاڑی رکھیا اے۔ سکھی سمدے او منظر اجڑن دا، تہاڈی مست نگاہیں نہیں ڈٹھا۔ تہانوں کے پتہ تنگ حالات دا قیدی روندا مار کے ڈھاہیں نہیں ڈٹھا۔ تے کرو توبہ دل آزاریاں توں، دیندا وقت سزائیں نہیں ڈٹھا۔ اج سٹ کے کل فیر ملک نوں پچھسو، او ساڈا یار کدائیں نہیں ڈٹھا۔ اج سٹ کے کل فیر ملک نوں پچھسو، ساڈا یار کدائیں نہیں ڈٹھا۔ شاہکار خدا دی قدرت دے دل مٹھ اچ انج کر لیندن۔ پابند صیاد پرندیاں نوں وچ قید دے جنج کر لیندن۔ میں حیران انہاں بندیاں توں جیہڑے لگدے رنج کر لیندن۔ اوئے سانوں پیار توں فرصت نہیں ملدی، ایہہ بندے نفرت کنج کر لیندن۔ سلام آخری۔ ذائقہ کنک دا جوں نہیں دے سکدے تے ترکونے بیر نہیں ہوندے۔ زمین ویچیاں کوئی نہیں شاہ بندا، وڈھ چنیاں ڈھیر نہیں بندے۔ تے بندے بزدل نال خوراکاں دے گھمن کدی دلیر نہیں بندے۔ او بھاویں ماس کھوائیے ہرنیاں دا، کتے کدے وی شیر نہیں بندے۔ ایہہ آخر اک دن مک جانا اے، متاں حسن شباب اتے خوش رہیں۔ اوئے بندے غرض توں جھک جھک ملدے نیں، متاں ادب آداب اتے خوش رہیں۔ تے میری جان حالات نوں سمجھیا کر، متاں لفظ جناب اتے خوش رہیں۔ او اس خاک نے خاک اچ رل جانا اے، متاں مکھ مہتاب اتے خوش رہیں۔ اساں عقل توں نہیں، اساں دل دیاں منیاں، کئی کم کیتے جذبات اچ۔ ایہہ نویں 9 دن نیت دے ستھرے رہے، پچھوں دسدے گئے گل بات اچ۔ تے اساں اپنی قدر گھٹا چھوڑی، ایہہ نت نت دی ملاقات اچ۔ اویس بازاری بندیاں نوں پہلوں ہی رکھنا سہی اوقات اچ۔